ये बात किसी एजाज से कम नहीं है कि अल्हम्दुलिल्लाह पूरी जमात यहाँ पर तशरीफ़ फरमा है। मैं आने वाले तमाम कायदीन को दिल की अथाह गहराइयों से खुशामदीद कहता हूँ और हमारे आज के प्रोग्राम के मेहमान खुसूसी हमारे बुजुर्गवार जनाब हाजी शेख मोहम्मद अमीन साहब प्लास्टिक वाले और इसी तरह मेरे भाई हाजी शाहद अब्दुल साहब और इसी तरह जमात के नाज़िम आला जनाब हजरत मौलाना अब्दुल साहब नूरपुरी और मेरे शेख उस्ताद मोहतरम हजरत मौलाना शेख सलीमुर रहमान साहब और इसी तरह मेरे भाई जनाब अबू बकर जमील साहब दीगर रुफ़क़ा तशरीफ़ फरमा है। जनाब हाजी अब्दुल साहब अंदर तशरीफ़ ले आए। अब मैं दावत खिताब दूंगा कारी कुरान मद्दाह सहाबा व अहले बैत फजीलत शेख कारी मोहम्मद अवैस करनी साहब वो आए और अपने ख्यालात का इजहार फरमाएं। जनाब कारी मोहम्मद अवैस करनी साहब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। व अलैकुम अस्सलाम व रहमतुल्लाहि व तुहिब्बूनल्लाह
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحان الله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا. سبحان اللہ. انج دی سبحان اللہ نے ذرا اچھی دینی کہو سبحان اللہ. سبحان اللہ. میرا تیرا پیر کون ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا. جس گلی لنگ گیا اوہ گلی مہکا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. سبحان اللہ. سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی. سبحان اللہ. سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی. پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. سبحان اللہ. مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے اور رسول آیا کل جگ دا. مدنی دے لباں تے مدنی دے لباں تے کلام رب دا بن کے اور رسول آیا کل جگ دا. تے بھلی ہوئی قوم نو تے بھلی ہوئی قوم نو او سدھے رائی پا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. سید کونین دا تے جگ اتے چھا گیا. جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. تے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے. جیڑے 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 آقا دے او یار بن گئے. او جنتاں دے لوگو حقدار بن گئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے. او جنتاں دے لوگوں حقدار بن گئے. تے جنوں جنوں میرا آقا
تے جنو جنو میرا آقا سینے نال لا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا سید کونین دا تے جاگے اتے چھا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی ہر قسم دی تنہائی اور بادشاہی اللہ وحدہ لا شریک واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء خاتم الانبیاء حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے عزیز سامعین گرامی قدر ذی وقار علماء کرام بزرگوں عزیز دوستوں اور واجب الاحترام معززات اسلامی ماؤں اور بہنوں اللہ رب العزت دے حضور دعا ہے کہ اللہ پاک اپنی خاص رضا رحمت نال ساڑا اج دا اے عظیم الشان تبلیغی اصلاحی اور تربیتی درس قرآن و حدیث جو کہ انتہائی پرمسرت اور خوشی دے موقع تے انعقاد پذیر ہے شادی دا موقع بڑا ہی خوشی دا موقع مسرت دا موقع اس موقع تے اس دین دی محفل سجاڑے نو قرآن و سنت دیاں باتاں سننے سنانے نو علماء کرام دے بیانات کرنے نو صحاباب دے تشریف لے آنے نو انتظامیہ دے انتظام کرنے خصوصاً میرے محترم فاضل بھائی برادر اکبر حضرت مولانا محمد عمران بھٹی صاحب حافظہ اللہ تعالی اور دیگر انہ دے رفقاء اللہ سبنا دی اے محنت کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین۔ پیارے بھائیو میرے جیسے دین دے ادنا جے طالب علم واسطے بہت بڑی سعادت دی بات ہے کہ میری جماعت دے معزز علماء کرام قائدین اسٹیج دے تشریف فرمانے اور انہ دی موجودگی دے اندر میرے جیسے طالب علم دا کچھ کہنا بڑا مشکل ہے لیکن الامر فوق الادب دے تحت چند گزارشات تواڈے سامنے عرض کر دینا میرے تو قبل فیصل آباد جماعت اہل حدیث یوتھ فورس دے قائد لیڈر حضرت مولانا ابو ہریرہ سلفی صاحب حافظہ اللہ تواڈے سامنے نکاح دے موقع تے سنت دی اہمیت دے حوالے نال گزارشات پیش فرما رہے سن میں انشاءاللہ انہ دی ہی اس بات نو آگے بڑھا دیا ہویا اس مضمون نو اگے تک لے کے جاواں گا انشاءاللہ جو میں قرآن مجید دی آیت کریمہ پڑھی ہے اس آیت اندر اللہ کریم نے اپنی محبت اپنا پیار اور اپنے فضل و کرم دے حصول دا ایک طریقہ دسیا ہے لوگو اگر تسی اس بات دے خواہش مند ہو کہ
اللہ رب العزت تہاڈے نال پیار کرے، محبت کرے۔ اللہ کریم ساری کائنات اندروں تہاڈے نال زیادہ عقیدت کرے۔ او دا ایک کوئی راستہ ہے، فتبعونی، کہ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنا اور پیروی کرنا۔ محترم بھائیو یاد رکھیے، یہودیاں نے حضرت عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنا کر کے انہاں دی عبادت کی تھی۔ کیوں؟ انہاں دا مقصد کہ سانو اللہ دی محبت مل جائے، اللہ دا پیار مل جائے۔ عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا کر کے انہاں نو معبود دے درجے تے فائز کر دیتا۔ انہاں دا مقصد کی سی کہ سانو بھی اللہ دی محبت مل جائے، اللہ دا پیار مل جائے۔ مشرکین مکہ نے بھی 360 بت کعبۃ اللہ دے اندر سجائے تے اے دے ذریعے سانو اللہ دا قرب مل جائے، اللہ دا پیار مل جائے۔ لیکن نہ یہودیاں نو اللہ دا پیار ملیا، نہ عیسائیاں نو اللہ دا پیار ملیا، نہ مشرکین مکہ نو اللہ دا پیار ملیا۔ کیوں؟ اس کر کے کہ انہوں نے اللہ دے پیار نو حاصل کرنے دا وہ طریقہ اختیار کیتا جو طریقہ انہوں دے پیغمبر نے انہوں نے نہیں سی دسیا، جو طریقہ انہوں دے پیغمبر انہوں دے رسول نے انہوں نے نہیں دسیا۔ انہوں نے اپنی مرضی دے نال، اپنی خواہش کے مطابق، اپنے خواہش نفسی دے مطابق انہوں نے اللہ دی محبت اور اللہ دے پیار نو حاصل کرنا چاہیا تے انہوں نے پیار ملیا نہیں ملیا۔ کیوں؟ انہوں مرضی اپنی کی دیئے۔ اس طرح میرے پیارے بھائیوں، آپ اگر میں اور تسی اللہ دا پیار چاہنے ہاں، اگر اس بات دے خواہش مند ہاں کہ سانو اللہ دی محبت مل جائے، اللہ دا پیار مل جائے، اور ویکھو اللہ کریم دا میرے تو آڑے تے کتنا فضل و احسان ہے، اس مالک دا کتنا کرم ہے کہ اس مالک کائنات نے قرآن دے اندر اپنے پیار، اپنی محبت دے حصول دا خود ہی طریقہ دس دیتا ہے۔ آؤ ذرا غور کر دے چلے جانا، اللہ کریم دا قرآن اعلان کر رہا، فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اینا دنیا والیاں نو اعلان کر دے وہ، اینا دنیا والیاں دے سامنے میرا پیغام پہنچا دے وہ، اینا نو کہو کہ ان کنتم تحبون اللہ، کہ اگر تسی چاہتے ہو کہ اللہ تواڈے نال پیار کرے، تسی اللہ نال پیار کرو، اللہ تواڈے نال پیار کرے، تسی اللہ نال محبت کرو، اللہ تواڈے نال محبت کرے۔ سبحان اللہ۔ تے فرمایا او دا ایکو ہی رستہ، او دا ایکو ہی طریقہ، فرمایا فاتبعونی يحببكم الله۔ سبحان اللہ۔ فرمایا لوگو میری اتباع کر لو۔ اللہ نے پیارے نبی دی زبانی اعلان کروا دیتا ہے کہ لوگو میری اتباع کر لو، میری پیروی کر لو، میرے طریقیاں نو اپنا لو، میری سنت نو اپنا اوڑنا تے بچونا بنا لو۔ ایدہ رزلٹ کی نکلے گا، فرمایا یحببکم اللہ، تو
انہوں اللہ دی محبت مل جائے گی، اللہ دا پیار مل جائے گا. سبحان اللہ. اور میرے ویریو ذرا توجہ کرنا، اس بندے دی قسمت دے کیا کہنے، اس بندے دے مقدران دے کیا کہنے جے دے نال اللہ پیار کرے، جے دے نال اللہ محبت کرے. میرے ویر یاد رکھو، جے دے نال اللہ پیار کر لگ جائے، کامیابیاں اس بندے دا مقدر بن جاندیاں نے. او بندہ دنیا تے بھی کامیاب، او بندہ آخرت اندر بھی کامیاب بن جاندا ہے. جے دے نال اللہ محبت کرے میرے بھائی، دنیا دی بھی عزت او دا مقدر، آخرت دی عزت بھی او دا مقدر بن جاندی ہے. سبحان اللہ. او بندہ دے نصیباں دے کیا کہنے جے دے نال اللہ پیار کرے. سبحان اللہ. تو میرے ویر اللہ دا پیار کیویں ملے گا؟ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنے دے نال، پیارے نبی دے نقش قدم تے چلن دے نال، میرے محبوب علیہ السلام دیاں عادات پیاریاں پیاریاں عادات، میرے نبی دیاں سونیاں سونیاں عادات، انہاں نو اپنانے نال اللہ دا پیار ملے گا. اور اگلے جملے دے اندر اللہ کریم نے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ کریم اپنی محبت دے نال نال تواڈے زندگی بھر دے گناہ غلطیاں بھی معاف کر دین گے. سبحان اللہ. اے لوگو میرے پیغمبر دی سنت، میرے پیغمبر دے آکے لگن دی برکت نال اللہ گناہ غلطیاں بھی معاف کر دین گے. سبحان اللہ سبحان اللہ. آؤ نہ ذرا توجہ کر دیاں چلے جانا. اس شادی والے پرمسرت موقع تے لوگوں عام طور تے میرے پیغمبر دی سنت دوں، میرے نبی دی سنت دا قتل عام کیتا جاندا ہے. میرے محبوب علیہ السلام دے طریقے تو ہٹ کر کے ہندوان دا طریقہ، سکھان دا طریقہ، غیر مسلمان دے طور طریقے اپنا کر کے اپنے شادی بیاہ دیاں رسم و رواجاں کیتیاں جاندیاں نے. نہ اس کر کے میں مناسب سمجھیا کہ اس موقع تے عرض کیتا جائے کہ لوگوں کامیابیاں اس بندے نو ملن گیا، دنیا دی زندگی اندر بھی کامیابی اس بندے دا مقدر گئے. جناب ازدواجی زندگی اندر بھی کامیابیاں اس بندے دا مقدر ہے. جیڑا بندہ میرے پیغمبر دی سنت نو اپنائے گا، میرے نبی دے طریقے دے مطابق زندگی گزارے گا. ہن ذرا توجہ کر دیا چلے جانا. صحیح البخاری دی حدیث ہے، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی يدخلون الجنة إلا من أبى. کہتے ہو سبحان اللہ سبحان اللہ. فرمایا لوگوں پیارے نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ میری پوری دی پوری امت نو جنت دا داخلہ عطا فرمائے گا. بھی توجہ میری طرف کرو. مہمان ماشاءاللہ آندے جاندے رہن گے، اے مہمانہ دی آمد تے جامد دا سلسلہ جاری رہے گا، لیکن توجہ میری طرف رہے. میں کی عرض کر رہا کہ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. اتنے میں تواڈا تھوڑا جہا ذوق بھی تازہ کر جاواں. قاری عبدل حفیظ خطیب شیعہ رحمہ اللہ رحمتاً واسعہ نے بڑے پیارے جملے لکھے نے نا، کہنے کہ سب درود تے سب سلامات لائق شاہ مدینہ. سبحان اللہ. میں سارے کے گزارش کراں گا کہ ایک ایک دو قدم ذرا آگے تشریف لے آؤ. ماشاءاللہ کنی جگہ خالی پئی ہے.
برآمدے باہر ساتھی تشریف فرما نے انہاں کے بھی گزارش کو بھی اندر سامنے تشریف لے آؤ. اللہ پاک تہاڈا آنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اللہ ایک ایک سیکنڈ دے بدلے اللہ جنت اندر درجات بلند فرمائے. ذرا تھوڑے جے ذوق تے محبت دا اظہار کرو. انشاءاللہ حضرت مولانا محمد الیاس مدنی صاحب خطیب پاکستان ماشاءاللہ تشریف لے آن والے نے, انہاں دا بڑا بہترین اور انشاءاللہ عالمانہ اور تفصیلی خطاب ہوئے گا. تھوڑے جے ذوق دا اظہار کرو. میں عرض کر رہا کہ سب درود سب سلامات لائق شاہ مدینہ جس دا نام پڑھ دیا سن دیا ڈر دا جگر تے سینہ حلیہ مبارک محمد سونا صلی اللہ علیہ وسلم حلیہ مبارک محمد سونا تے سونے لفظی لکھایا ادب نال محبت پیارو میں ویران کول لے آیا مکھڑا حضور دا اتنا سونا مکھڑا حضور دا اتنا سونا کہ مثل نہ سگنی آوے تے چند دے چہرے داغ دسیندے پر حضور دا صاف دساوے سبحان اللہ. گھڑ تصویر مصور سونے کیتیاں آپ کمالا اور میرے ویر میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دا نام بھی سونا ہے, میرے پیغمبر دا حسن و جمال بھی سونا. سبحان اللہ. اس کر کے نارض کر رہا کہ جدوں بھی میرے محبوب علیہ السلام دا نامی اس میں گرامی آئے محبت دا اظہار کر دیا گویا ذوق دا اظہار کر دیا ہویا گج وج کے کہو صلی اللہ علیہ وسلم. میرے محبوب نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا. فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا اللہ کریم میری پوری دی پوری امت نو جنت دا داخلہ عطا فرمائے گا. سبحان اللہ. کیا کہنے میرے تیرے نصیب دے کیا کہنے اللہ نے مینوں تینوں پیارے نبی دا امتی بنایا وا. سبحان اللہ. اس امت دے بارے میرے پیغمبر دا کی اعلان فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا. لوگوں میری پوری دی پوری امت جنت اندر جائے گی. سبحان اللہ. الا من ابا. پر او بندہ جنت اندر نہیں جائے گا جڑا بندہ خود جنت اندر جان تو انکار کر دے گا. کوئی ہے بندہ تواڈے جو جڑا کہے کہ میں جنت نہیں جانا؟ ہے کوئی بندہ؟ نہیں. پوری دنیا تے 7 برے آسمان دا چکر لگاؤ کسے بھی مذہب دے نال تعلق رکھن والا بندہ اے نہیں کہے گا کہ میں جنت اندر نہیں جانا. ہر بندہ کہے گا, ہر بندے دی آرزو تے تمنا اے ہے کہ منو اللہ جنت عطا کرے, مرنے تو بعد میں جنت اندر جاواں. کوئی عیسائی ہے تے او دی بھی آرزو, کوئی یہودی ہے تے او دی بھی آرزو, کوئی ہندو ہے تے او دی بھی یہی آرزو ہے جناب, کوئی سکھ ہے تے او دی بھی یہی آرزو ہے, کوئی مسلمان ہے تے او دی بھی آرزو یہی ہے کہ منو مرن تو بعد اللہ جنت عطا کرے. کوئی بندہ منہ نہیں کہے گا کہ میں جنت اندر نہیں جانا. او میرے پیارے بھائیو پلا جنت اندر جان تو بھی کوئی انکار کر سکتا ہے؟ اللہ کریم نے جنت اتنیاں نعمتاں دے نال مالا مال کی دیئے, اتنی عالی شان جنت اللہ نے بنائی ہے کہ جدی مثال کائنات اندر بیان کیتی نہیں جا سکتی. تے میرے محبوب علیہ السلام نے چند جملیاں دے اندر اس جنت دی بے مثالی میں بیان کی دیئے. میرے اور تواڈے محبوبہ کا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کریم اعلان کر دینے فرمایا اعددت لعباد الصالحین ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر. اللہ فرماندے نے کہ لوگوں میں اپنے نیک بندیاں واسطے اپنے جنتی بندیاں واسطے ایسیاں ایسیاں نعمتاں تیار کیتیاں نے ایسیاں بے مثال ایسیاں خوبصورت نعمتاں تیار کیتیاں فرمایا ما لا عین رأت کہ اج تک کائنات دی کسے اکھ نے ایہو جیاں نعمتاں ویکھیاں ہی نہیں. سبحان اللہ ویکھنا تے دور دی گل ہے. اللہ کریم نے فرمایا ما لا عین رأت ولا اذن سمعت. او نعمتاں ایسیاں بے مثال لینا انہاں دی خوبصورتی اتنی اعلیٰ ہے کہ انہاں دا تذکرہ بھی اج تک کائنات دے کسے کنا نے سنیا ہی نہیں. سبحان اللہ او میرے ویرو سننا تے دور دی گل ہے او تے نعمتاں ایسیاں بے مثال ولا خطر علی قلب بشر. فرمایا اے ودیاں نعمتاں دے متعلق کسے بندے دے دل اندر اج تک خیال بھی نہیں پیدا ہویا او کیسیاں لازوال کیسیاں بے مثال نعمتاں. سبحان اللہ اے میرے ویر ایسیاں بے مثال نعمتاں ایہو دی خوبصورت عالی شان جنت اندر جان تو بھلا کون انکار کر سکتا ہے. میرے تیرے محبوب علیہ السلام نے دی خود وصاحت فرمائی. میرے پیغمبر دے صحابہ عرض کر دینے کہندے قالوا من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی جی بلا کون وہ جا بد قسمت بندہ ہے جڑا کہے کہ میں جنت اندر نہیں جانا. کون اپنی زبان تو انکار کرنے والا کہ مینوں جنت نہیں چاہیے. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من اطاعنی دخل الجنہ. لوگوں جن نے میری اطاعت کر لئی جن نے میری گل من لئی جن نے میری سنت نو اپنا لیا جن نے اپنی زندگی دنیا دے رسم و رواجاں نو چھوڑ کر کے اپنے علاقے دے رسم و رواج چھوڑ کر کے اپنی برادری دے قبیلے دے رسم و رواج چھوڑ کر کے اپنے مولی صاحب دے اپنے پیر صاحب دے رسم و رواج انہاں دے بنائے ہوئے طور طریقے چھوڑ کر کے جڑا بندہ میری سنت اپنائے گا میرے طریقے دے مطابق زندگی گزارے گا فرمایا داخل الجنہ وہ بندہ تے یقیناً جنت اندر داخل ہوئے گا. ایسے بندے دے جنت اندر جان اندر کوئی شک نہیں. تے نال فرمایا ومن عصانی فقد ابا. لوگوں جن نے میریاں نافرمانیاں کی دیا جن نے میریاں حکم عدولیاں کی دیا جن نے میری سنت دی مخالفت کی تھی جن نے میرے طریقے نو چھڑ کر کے غیراں دا طریقہ اپنا لیا غیر مسلمان دے طریقے نو اپنا لیا بدعات دے خرافات دے رسومات نو اپنا لیا. فرمایا میری سنت نو چھوڑ کر کے غیراں دے طریقے نو اپنان والا بندہ اپنے عمل دے ذریعے اس بات دا اعلان کردہ پیا ہے کہ میں جنت اندر نہیں جانا. میں جنت نہیں جانا. زبان چو پوا نہ کہے پر عمل کر کے نبی دی سنت دا قتل کر کے نبی علیہ السلام دے طریقے نو چھوڑ کے بدعات رسومات نو اپنے سینے دے نال لگا کر کے اپنے عمل دے ذریعے اعلان کردہ ہے کہ میں جنت نہیں جانا. اور میرے پیارے بھائیو میرے نوجوان ساتھیو ہن فیصلہ میرے تو آڑے کول ہے کہ اسی جنت جانا یا جہنم دا بالن بننا ہے. جنت جانا تے جنت کیویں ملے گی؟ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تابعداری کرن دے اندر. اسے واسطے کسی شاعر نے کیا خوب لکھیا ہے کہندا کہ جس دل میں محمد کی الفت نہ ہوگی جس دل میں
محمد کی الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی کرے جو اطاعت محمد کی دل و جان سے کرے جو اطاعت محمد کی دل و جان سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی بھٹکتا رہے گا بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی میرے ویر آؤ میں عرض کرنا چاہنا پیغام دینا چاہنا اپنی زندگیاں میرے پیغمبر دے طریقے دے مطابق بنا لو اللہ دی محبت مل جائے گی اللہ دا پیار مل جائے گا ایک ہی قرآن اعلان کر رہا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم سبحان الله لوگوں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تابعداری اندر ہی کامیابی کامرانی ہے آؤ نہ ذرا توجہ کر دیا چلے جانا ہے آج اسی کہنے ہیں نا اپنی من مانیاں کرن لگے ہیں رسوم تے رواج تے بدعات تے عمل کرن لگے ہیں اسی کہنے ہیں نا کہ یار ہر دیوالی کیڑی گل ہے یار قرآن ہی پڑھیا ہے نا یار کوئی گل نہیں پھر کی ہویا نماز ہی پڑھی ہے نا نیک ہی عمل کیتا ہے آؤ ذرا میں عرض کراں اگر اپنی مرضی نال نیکی کرانگے اپنی مرضی دے نال عبادت کرانگے تے بھائیو عبادت نہیں بنے گی ماشاءاللہ شیر دل قائد حضرت مولانا قاری محمد حنیف بٹی صاحب حافظہ اللہ دامت برکاتہم العالیہ دعا فرماؤ اللہ قاری صاحب نو صحت تندرستی والی لمبی زندگی عطا فرمائے قاری صاحب دا سایہ ساڑے سر دے تا دے اللہ قائم دائم فرمائے حضرت مولانا حبیب الرحمن مدن پوری صاحب بھی ماشاءاللہ تشریف لائے حضرت خطاب تو نہیں فرمانا نہیں جے کرنا تے ماشاءاللہ میں کہا میں ہٹ جانا اللہ قبول فرمائے جی اللہ جزائے خیر عطا فرمائے ہونا خطاب لو پھر انشاءاللہ آخری بات عرض کر کے اپنی بات ختم کریے تو میں عرض کر رہا کہ میرے اور تمہارے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت تو بغیر کوئی عبادت نہیں بن سکتی جس عمل تے میرے پیغمبر دی مہر نہ ہوئے لوگوں عمل کدی بھی جنت اندر جانے دا باعث نہیں بن سکتا ایک مرتبہ اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات دے کول میرے پیغمبر دے 3 صحابی آئے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی عبادت دے متعلق سوال فرمایا کہ اماں جان دسو اللہ دے پاک پیغمبر علیہ السلام کتنی زیادہ اللہ دی عبادت کرنے والے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کس قدر اپنا وقت اللہ دی عبادت اندر صرف کرنے والے میرے محبوب علیہ السلام دی زوجہ محترمہ تے میری تیری ماں نے دسیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اکثر رات نو اٹھ کر کے نوافل پڑھنے والے میرے محبوب علیہ السلام اکثر نفلی روزے رکھنے والے سبحان اللہ یہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اپنی عبادت ویکھی تے نبی علیہ السلام دی عبادت ویکھی تے کہنے لگے یار اللہ دے نبی جنہاں دا گناہ ہی کوئی نہیں میرے محبوب علیہ السلام نو اللہ نے معصوم عن الخطا بنایا سبحان اللہ
اللہ مینوں تینوں آرڈر ہے کہ برائی دے قریب نہیں جانا, گناہ دے قریب نہیں جانا. اللہ اکبر, میرے محبوب دی عظمت ہے. ایتھے گناہ نو آرڈر ہے, برائی نو آرڈر ہے کہ میرے پیغمبر دے قریب نہیں جانا. سبحان اللہ. اے میرے محبوب علیہ السلام دی عظمتاں تے شاناں سبحان اللہ. اے اللہ نے میرے محبوب نو معصوم عن الخطا بنایا ہے. میرے نبی دی غلطی کوئی نہیں, میرے نبی دا گناہ کوئی نہیں. سبحان اللہ. یہ صحابہ عرض کر دینے آپس اندر صلاح کر دینے اندے یار اسی تے بڑے ہی گناہ گارا, اللہ دے پاک پیغمبر علیہ السلام جنہ دا گناہ کوئی نہیں, اس دے باوجود اللہ دے پیغمبر اتنی زیادہ اللہ دی عبادت کر دینے. یہ تینوں آپس اندر معاہدہ کر لیندے نے, تینوں آپس اندر ایک اعلان کر دینے. ایک کہن لگا ساتھیوں گواہ ہو جاؤ, میں پوری زندگی کدی رات نو آرام نہیں کرانگا, پوری زندگی کدی رات نو سوانگا نہیں, بلکہ پوری دی پوری رات مصلی تے کھڑے ہو کر کے اللہ دی عبادت ہی کردا رہانگا, اپنی راتاں اللہ دی عبادت اندر ہی گزار دیوانگا. تے دوسرا میرے پیغمبر دا صحابی بولدا ہے کہندا ساتھیو گواہ ہو جاؤ میں پوری زندگی کدی روزہ نہیں افطار کرانگا, ہر روز روزہ ہی رکھدا رہانگا, پوری زندگی نفلی روزہ ہی رکھ کر کے گزار دیوانگا. یہ تیسرا بندہ کہنے لگا ساتھیو میں پوری زندگی نکاح نہیں کرانگا, شادی نہیں کرانگا, اپنا پورے دا پورا وقت اللہ دی عبادت اندر ہی صرف کردا رہانگا. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے تینوں صحابہ انہاں دا ارادہ بھی نیکی والا, انہاں دا منصوبہ بھی نیکی والا. سبحان اللہ. اور میرے ویریو رات دی عبادت کرنا, رات نو اٹھ کر کے مصلی تے کھڑے ہونا, اے ویریو بڑی نصیبے دی بات ہے, بڑی عظمت والی بات ہے. اللہ اکبر. نفلی روزیاں دا اہتمام کرنا اے بھی بڑی عظمت والا عمل ہے, اور اپنی زندگی دا لمحہ لمحہ منٹ منٹ اللہ دی عبادت اندر صرف کرنا بڑا ہی عظمت والا کم ہے. سبحان اللہ. اے تینوں صحابہ نے نیکی دا ارادہ کیتا, نیکی دا معاہدہ کر لیا. تے جدوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے, پیارے نبی دی زوجہ محترمہ نے پیارے نبی نو ساری بات بیان فرمائی. اللہ دے نبی جی انج کر کے تواڈے تین صحابہ نے انج دا آپس کے اندر معاہدہ کیتا ہے, ارادہ کیتا ہے. تے میرے محبوب علیہ السلام مسجد اندر تشریف لے آئے, اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے نا تینہ صحابہ نو اپنے کول طلب فرما لیا. آپ فرما دینے ہو میرے صحابیو کیا تسی انج دیاں باتاں کی دیاں نے؟ جی اللہ دے نبی اسی اس طرح دیاں باتاں کی دیاں نے. تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ہو میرے صحابیو میں رات نو سونا بھی ہاں تے رات نو قیام بھی کردا, آرام بھی کردا تے قیام بھی کردا. میرے پاک پیغمبر نے رمضان تو علاوہ, رمضان دے آخری عشرے تو علاوہ باقی پورا سال کدی پوری رات عبادت نہیں کی تھی. رات آرام بھی فرمایا, میرے نبی نے قیام بھی فرمایا. معلوم ہویا کہ ہمیشہ پوری زندگی پوری رات دی عبادت کر دے رہنا میرے نبی دا طریقہ نہیں. پیارے نبی علیہ السلام دے صحابہ بیان کر دے رہے, اگر اسی پیارے نبی نو رات دے کسے حصے اندر عبادت کردہ دیکھنا چاہندے آ کے ویکھ دے تے واقعتاً عبادت کر رہے ہوندے. تے جے پیارے نبی نو رات آرام کرتے ہویا ویکھنا چاہندے تے پیارے نبی آرام بھی فرما رہے ہوندے. اسی طرح اللہ دے پیارے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میں روزے رکھنا بھی ہاں, روزے افطار بھی کرنا, ہر روز روزہ رکھنا بلا ناغا, پوری زندگی نفلی روزہ رکھنا اے میرے پیغمبر دی سنت نہیں, میرے نبی دا طریقہ نہیں ہے. میرے پیغمبر نے فرمایا لوگو کائنات دے اندر سب تو افضل ترین روزہ حضرت داؤد علیہ السلام دا, وہ کیویں روزہ رکھ دے سن؟ ایک دن روزہ رکھ دے تے ایک دن افطار کر دے. جو روزانہ بندہ روزہ رکھن لگ جائے تے پھر بندے دا روزہ نہیں ہوئے گا, عادت بن جائے گی. لہذا بلا ناغا نفلی روزہ رکھنا یہ میرے نبی دی سنت نہیں ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابیو میں رات آرام بھی کرنا تے قیام بھی کرنا میں نفلی روزے رکھنا بیاں تے روزے چھڑتا بیاں سبحان اللہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے بسا اوقات پیارے نبی صلی اللہ علیہ وسلم نفلی روزے رکھن لگ دیتے میں سمجھ دی کہ پیارے نبی روزے چھڑن گے نہیں روزے رکھتے ہی چلے جائیں گے کہ پیارے نبی روزے چھڑن لگ دیتے میں سمجھ دی ان پیارے نبی کدی روزہ ہی نہیں رکھن گے پتہ لگیا ہر روز بلا ناغا نفلی روزہ رکھنا میرے پیغمبر دا طریقہ نہیں پھر میرے نبی نے فرمایا تیسرے صحابی نو مخاطب کر کے فرمایا او میرے پیارے صحابی میں شادیاں بھی کی دیاں نے میں نکاح بھی کی دینے نا اور اس دنیا دے اندر اللہ کو سب تو ڈرن والا بھی میں سب تو زیادہ تقوی والا بھی میں اس دے باوجود راتاں نو آرام بھی کردا قیام بھی کردا روزے بھی رکھنا افطار بھی کرنا تے میں شادیاں بھی کی دیاں نے اور یاد رکھو میرے محبوب علیہ السلام نے فرمایا فمن رغب عن سنتی فلیس منی اور لوگوں جڑا بندہ میرے طریقے تو منہ موڑے گا جڑا بندہ میری سنت تو روگردانی کرے گا او دا میں محمد نال کوئی تعلق نہیں ہوتا میرے نال کوئی رشتہ نہیں سبحان اللہ اور میرے ویرے و محمدی مسجد اندر آنے والے ہو اللہ اکبر بیور کلونی والے ہو تشریف لے آنے والے ہو پتہ ہے لگیا عبادت او ہوئے گی جتے میرے نبی دی مور ہوئے گی اللہ اکبر عبادت او عمل طریقہ عبادت بنے گا اجر و ثواب دا باعث بنے گا جتے میرے پیغمبر دے عمل دی مور ہوئے گی اگر مرضیاں اپنیاں کی دیاں دے عمل دا فائدہ کوئی نہیں ہوئے گا اس سے واسطے میرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سنت دی تابعداری دی اہمیت بیان کر دیا ہویا ہے ایک مرتبہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے میرے پیغمبر نے فرمایا یا بنیا ان قدرت ان تصبح وتصبح وتمسی لیس فی قلبک غش احد لأحد فی قلبک او کما قال علیہ الصلاۃ والسلام میرے محبوب نے فرمایا او میرے پیارے بیٹے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر نے مخاطب کیتا فرمایا اے میرے پیارے بیٹے اگر تو اس بات دی قدرت رکھنا ہے اگر تو اس بات دی طاقت رکھنا ہے کہ تیری صبح بھی اس حالت اندر ہوئے تیری شام بھی اس حالت اندر ہوئے کہ تیرے دل اندر کسے دے بارے حسد تے کینہ نہیں ہونا چاہیے دا صبح شام دل پاک تے صاف ہوئے یہ باتاں بیان کر کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَذَلِكَ مِن سُنَّتِي فرمایا لوگو اے میری سنت اے میرا طریقہ اپنے دل نو صاف کر لینا اپنے مسلمان بھائیاں دے بارے اپنے رشتہ داران دے بارے اپنے بھائیاں دے بارے اپنیاں بہناں دے بارے اپنے عزیز و قارب دے بارے اپنے دل نو صاف رکھنا دل اندر بغض نہ رکھنا دل اندر کینہ نہ رکھنا دل دے اندر کسے قسم دی عداوت دے میل کو چہل نہ رکھنا اے میرے نبی دی سنت اے نبی پاک دی سنت کلا رفع الیدین کرنا ہی نبی پاک دی سنت نہیں او اہل حدیثو کلی اچھی آمین کہنا ہی نبی پاک دی سنت نہیں اپنی شلوار ٹخنیاں تو اچھے رکھنا یہی نبی پاک دی سنت نہیں بلکہ اپنے سینیاں نو اپنے دلانو اپنے مسلمان بھائیاں دے بارے پاک صاف رکھنا اے بھی میرے نبی دی سنت ہے اور کیسی عظیم سنت ہے اس سنت متعلق میرے نبی نے اس حدیث کے اگلے الفاظ اندر کی بیان فرمایا آپ فرما دینے وَذَلِكَ مِن سُنَّتِي
ومن احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے انس بیٹے اپنے دلوں پاک دے صاف رکھنا، اے میری سنت ہے، اے میرا طریقہ ہے. تے یاد رکھی جن نے میری سنت نال پیار کیتا، جن نے میری سنت نال محبت کیتی، جن نے میرے سنت میرے طریقے نال پیار کیتا، فقد احبنی، حقیقت اندر انہیں میرے نال محبت کیتی ہے، حقیقت اندر انہیں میرے نال پیار کیتا ہے. اور یاد رکھو من احبنی کان معی فی الجنہ، تے جن نے میرے نال محبت کر لئی کل قیامت دا دن ہوئے گا وہ بندہ جنت اندر میں محمد دے نال ہوئے گا صلی اللہ علیہ وسلم. اے ہے لوگو نبی پاک دی سنت نو اپنانے دا فائدہ. اللہ پاک جنت بھی دے گا تے عام جنت نہیں، نبی پاک دی معیت اندر جنت عطا فرمائے گا. علماء کرام دی کثیر تعداد موجود ہے. اللہ دے حضور دعا ہے کہ اللہ کریم میرے ان چند جملیاں نو کہے سنے عملیاں نو اللہ قبول فرمائے، سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.